Salvaterramente Pavlase Gran. ਕਾਨੂੰਨ ਲੜਾਈ ਦਾ ਹੁੰਦਾ ਏ ਜਰਨੈਲ ਹੋਵੇ ਆਜ਼ਾਦ ਕਾਨੂੰਨ ਲੜਾਈ ਦਾ ਹੁੰਦਾ ਏ ਜਰਨੈਲ ਹੋਵੇ ਆਜ਼ਾਦ ਕਰੇ ਪਹਿਲਾ ਹਮਲਾ ਫੌਜ ਤੋਂ ਪਹਿਲੇ ਰੱਖੇ ਜੰਗ ਦੀ ਖੁਦ ਬੁਨਿਆਦ ਤੇ ਅਬਾਸ ਜੇ ਲੜਦਾ ਕਰਬਲ ਵਿੱਚ ਤਾਰੀਖ ਰਖੇਂਦੀ ਯਾਦ ਏ ਰੱਬ ਜਾਣੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲੜਨ ਦਿੱਤਾ ਇਹ ਰਾਹ ਦਿਨ ਭੈਣ ਵਿਰਾ ਕਾਨੂੰਨ ਲੜਾਈ ਦਾ ਹੁੰਦਾ ਏ ਜਰਨੈਲ ਹੋਵੇ ਆਜ਼ਾਦ ਕਰੇ ਪਹਿਲਾ ਹਮਲਾ ਫੌਜ ਤੋਂ ਪਹਿਲੇ ਰੱਖੇ ਜੰਗ ਦੀ ਖੁਦ ਬੁਨਿਆਦ ਤੇ ਅਬਾਸ ਜੇ ਲੜਦਾ ਕਰ ਤਾਰੀਖ ਰਖੇਂਦੀ ਯਾਦ ਏ ਰੱਬ ਜਾਣੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲੜਨ ਦਿੱਤਾ ਏ ਰਾਹ ਦਿਨ ਭੈਣ ਵਿਰਾ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜ਼ਾਕਿਰ ਕਾਜੂਲ ਕਸੈਦ ਜਨਾਬ ਸਿੱਦਕ ਹੁਸੈਨ ਮੁਚਿਆਣਾ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਜ਼ਿਕਰ ਮਸੈਬ ਸੈਦ ਮਜ਼ਹਰ ਬਾਦਸ਼ਾਹ ਬੁਖਾਰੀ ਸਾਹਿਬ ਆਫਤ ਗੁਲ ਇਮਾਮ ਉਪਰ ਸਿੰਘ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਜ਼ਾਕਿਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਜਨਾਬ ਜਮਸ਼ੇਦ ਅਬਾਸ ਦੁਲੀਆ ਸਾਹਿਬ ਉਪਰ ਸਿੰਘ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਤਰਤੀਬ ਹੈ ਨਰਾਜ਼ਨੀ ਉਹਨਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਜ਼ਾਕਿਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਕਾਰੀ ਉਲ ਕਸੈਦ ਜਨਾਬ ਹਸਨ ਰਜ਼ਾ ਆਫ ਰੁਕਨ ਕੋ ਖਿਤਾਬ ਫਰਮਾ ਸਕਦੇ ਸ਼ਿਮਾਤ ਮੇ ਪਾਕ ਹੁਸੈਨ
میرے وارث تو ہاڈا اس دربار عظیم وچ تو راجا عبادت شمار فرماویں سید سردار دا پر خلوص اہتمام خلوص نیت نال پوری وی چھائی آل محمد دے عظیم دربار چ عبادت شمار بہت بڑا اعتراض ہے میری قوم شیعہ تے آ دیکھ لو بھراو اے جڑے چھیے آ نا چھیے آ کالے جے چنڈے دے تھلے چلے جاندے آ یہ کالے جے چنڈے دے تھلے جا کے پت بھی اتوں منگ لیں رجک بھی اتوں منگ لیں اپنی سختیاں مصیبتاں پریشانیاں ساری ہی دور کروائی جاندے آ کالے جے چنڈے تو انہاں بندیاں نال گل کیتی ہے بھی دور حاضر دا مسلمان ہے عام جھنڈا نہیں آویں نا میرا سونا برا تینوں دسیے بھی یہ جھنڈے والا کس عظمت دا مالک ہے کس توقیر دا مالک ہے اہل سنت وال جماعت میرا کلاس پہلو تے رباعی لکھ کے بھائی جمشید لے ابھی بھاجی اچھیاں دی مجلس سنا دیا کرو اس رباعی لکھیے مہاجری پنجابی زبان وچ قصیدہ میں جناب نو ایڈا سونا سناونا ہے تواڈے سوچدیا سوچدیا میں ممبر چھوڑ دیونا ہے فقط حاضری ہے ذاکری والی تاں گل ہی نہیں او اہل سنت وال جماعت بھائی آخدا ہے بھی بھائی تین دن دے بعد نبی آپ آ کے منہ ویلی دے بچ منہ دے دیتا نہیں توجہ ہی جناب کی کوئی نہیں او آخدا ہے بھی تین دن دے بعد نبی آپ آ کے پراوا منہ ویلی دے بچ منہ دے دیتا تے او سلب دا سر حسین جن 900,000 نسی توں دے دیتا او پراوا سو رب دی حسین تے سب دا سی کوئی شک ہے سوچی پیا تے بندہ گیا سو رب دی حسین تے سب دا سی ماتم بدت فتوا توں دے دیتا تے پاجی مسلمانہ نے جیارتاں ڈک ڈک کے حسین سارے ہی چھیاں نو دے دیتا او بڑا لج پا جھنڈے والے دا تعارف کرواں ہن توجہ فرماؤ بھائی تے بار بار گل کیڑی پیا کرے نام بڑا لگ پا سخی زندہ باد سادات عظام زندہ باد تسا مومن زندہ باد بڑی منظور مجلس حکم دی تعمیل ایو لینا پھر دہرا دینا بڑا گھر کے سجاتا سے چوڑا
بسم اللہ اگلے پچھلے مہربان کس عظمت دمال غازی کس توقیر دمال کس شان دمال کے میرا مرشد عباس جس جس مقام تے تشریف فرما ہو موالیاں نے حیدر قرار مولا دے عظیم مدا خان دی موجودگی وچ گل کیڑی پیا کرے نا تشریف فرما ہو ایک لفظ سردار سرداری سردار سردار ظفر عباس سردار غلام عباس سید انا سونا لفظ لگتا ہے یہ سرداری یا سردار دا لفظ فقط سادات واسطے سرداری دا لفظ فقط سادات واسطے کیوں جس دے میچے دے کپڑی درزی سیوے نا جن دے میچے دے سونے بھی اسے نو لگتے ہیں بس یہ تشریح ہے یہ وضاحت ہے ایک سارے مہربان کھلے متھے نال صلوات پڑھو تے میں قصیدے دا شروع کروں سرداری نا سیدن جچدی سرداری انہاں سیداں نوں جچ دیئے پھب دیئے سونی لگ دیئے پھر عرض کر دینے ہیں جناب سیدادے دا حکمے میری تے نوکریے چونکہ نوکر جو سادات دا ہوئوں اسے دروازے دا گدا گارا اسے دروازے تو پنی ہوئی خیرات وہ تو ہوندے ہی لانتی ہے نا جڑا کھاوے بھی سیداں دا تے ڈھونکے بھی اس بات ماحول چ میں بار بار گل کرپیا کرے نا سرداری نا سیدن جچ دی شیر ایسا شیر مومناں دے سارے دن دی تھکاوٹ منافق دے ویڑے وچ پوے اللہ اپنے لارب کتاب یعنی قرآن چلا فرمائندا ہے انما ولیوکم اللہ پہلا ولی میں ہاں دوسرا میرا رسول ہے تیسرا ولی وہ ہے جس دی نماز بھی جاری ہے اور زکات بھی جاری ہے ہر بندے نو میرا مرشد علی بچدا ہی نہیں رجوئے آلیاں ہر بندے دی سمجھ چ نہیں آندا میرا مرشد علی
ایو وضاحت ایو تشریح ہن بادشاہ جی سو ہاتھ رسا سرے تے گنڈ شیر ایسا سناواں حلالیاں موالیاں دے ہاں ٹھر جاویں گل ذہن اچ رہے بئے منے یا نہ منے کوئی گل چلو پھر عرض کر دینے ہیں شالا جیو پے آباد و شاد رہو اپنے بزرگاں دے حکم دی تعمیر میں پہلے عرض کیتا ہے جو حسنی مومن بھلا نہیں سکدا تے کدی منافق کھلا نہیں سکدا حسنی مومن بھلا نہیں سکدا کڑائی منافق کھلا نہیں سکدا اے نعرہ حیدر دا پاک اتنے پلیت ہوٹھاں تے آ نہیں سکدا ہر بندے دی سمجھ جاندا ہی نہیں سارے بول سو بندے نو پچدا ہی نہیں میرا مرشد علی سو ہاتھ رسا سر تے گڈ تے گل کر پیا کرے نا منے یا نہ منے کوئی دیگر لکھی گئے کنا رات لکھی گئے بزرگاں کو لو تائید کیتی تے بزرگاں فرمایا بیٹا جنہ دیگر لکھی ہے انہاں بھی ٹھیک جنات رات لکھی ہے انہاں بھی ٹھیک لکھیا
حسین جے پتر وی دتیا دین نا بچیا تے شاہ دے پاکے معافی مانگ کے بی بی آدی امیر حسین جے میں پتراں دی جوڑی قربان کیتی تے بھلا واتی ساڈے نانے دا دین نہ بچ سی. سید فرمائندا ہے بہن نہیں بی بی دی آواز آدی امیر حسین جے میں چادر تے تہیر ماں والی چادر قربان چا کیتی واتی بھلا ساڈے نانے دا دین نہ بچی. نکلی میرے امام دی سید دی آواز دی زینب بہن عزت ساڈے نانے دا دین نہیں بچدا. بی بی دی آواز دی امیر حسین وات رو نہیں وات آپ جا ڈسا ساڈے نانے دا دین کیویں بچی سیدہ